حضرت آدم علیہ نبی علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ نبی علیہ السلام تک تمام نبیوں آپ نے مہر نبوت آخری تیری دی پشت عطا فرمائی کہ میرے محبوب نو مہادے قلب تے عطا فرمائی منہ تو ہٹایا میرے نبی دے چند پسینے دے قطرے اللہ اکبر میرے محبوب دی چند پسینے دے قطرے او دے چہرے تے گرے میرے نبی نے فرمایا لوگو اے میرے صحابہ قیامت تک اے دے قبر چہرے تو خوشبو آندھی رہے گے اللہ سے اتنی تعداد جو رشتے آئے کہ تیرے میرے آقا محمد مصطفیٰ علیہ تحیات و سلام اٹیاں اٹھا کے پپا دے پار پیر پپا نال پہ چل دے کدی چہرہ میں دوحا دا ذکر ہوتا ہے کدی بلیل دیا زلفا دا ذکر ہوتا ہے کدی حامد دے کنڈلا دا ذکر ہوتا ہے کدی یاسین دے دندا دا ذکر ہوتا ہے کدی علم نشرح دے سینے دا ذکر ہوتا ہے کدی بارمی دے بازو دا ذکر ہوتا ہے کدی یہ آندھی وہ ایسا کر کے دودھ دھوڑنے آسی کدی برتن پکڑنے دا سٹائل آتی ہے کدی بیٹھنے دا سٹائل آتی ہے کدی چلن دا سی وہ بس نبی پاک صلی اللہ علیہ وسلم دی گلاں کر دی والضحى والليل اذا سجى صدق الله مولانا العظیم ان الله وملائکته يصلون على النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا نبي الله الصلاة والسلام عليك يا نور الله الصلاة والسلام عليك يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا خاتم المرسولين الله جل جلاله وعم نواله وأتم برهانه ولا إله غيرك دی حمد و ثنا تو بعد آقا دو عالم فخر آدم و بنی آدم رحمت عالم و عالمیان میرے آقا ساری کائنات داتا والی خرد و سلام شہنشاہ بطغا جناب احمد مجتبی محمد مصطفیٰ علیہ تحیت و السلام دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نظرانہ پیش کرنے تو بعد برادرانی اہل سنت ادب خردگانی نگاہ محبت بادہ کشانہ خامخانہ قرآن و سنت اللہ کریم نے بڑی نو انسان دی ہدایت واسطے 1,00,000 تے کئی ہزار انبیاء اس دنیا دے اندر مابعوث فرمائے تمام نبی عزت والے عظمت والے رفت والے مقام والے حسن والے جمال والے تمام نبی اللہ کریم دے بے مثل و بے مثال لے اللہ نے جتنے نبی بھی اس بڑی نو انسان دی ہدایت واسطے بھیجے سب نبی کمال سب نبیوں دا حسن کمال کسی نبی دے اندر کوئی عیب موجود نہیں اللہ کریم نے تمام نبیوں نو مہر نبوت عطا فرمائی اور میرے محبوب نو بھی مہر نبوت عطا فرمائی اللہ نے تمام نبیوں نو مہر نبوت ہاتھ دی ہتھیلی دے یعنی کہ ہاتھ دی پشت سے عطا فرمائی تے جدو واری آئی اپنے محبوب دی جدو واری آئی بدوحا دے چہرے والے دی جدو واری آئی بلیل دی زلفا والے دی جدو واری آئی معاذ البصر دی نگاہاں نال تکن والے دی جدو واری آئی یاسین دے دندا والے دی جدو واری آئی علم نشرح دے سینے والے دی جدو واری آئی بارمی دے بازو والے دی جدو واری آئی عبداللہ دے تھا والے دی جدو واری آئی اپنے محبوب دی جدو واری حسین کریمین دے نانا دی واری آئی تو حضرت فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ دے بابا دی واری آئی تو صدیق اکبر دے یار دی واری آئی جدو صدیق اکبر دے دماد دی واری آئی جدو عمر فاروق دے دماد دی واری آئی جدو حضرت عثمان غنی دے سسر دی واری آئی جدو مولا مشکل کشا دے سسر دی واری آئی جو اپنے حبیب دی واری آئی جدو یار دی واری آئی اللہ نے اپنے محبوب نو مہر نبوت آتھی ہتھیلی دی پشت دنی عطا فرمائی بلکہ محاذ قلب علیہ السلام دی پشت دے محاذ قلب دے عطا
فرمائی. اللہ کریم نے اپنے محبوب نو ایسا حسن و جمال عطا فرمایا کہ یا اللہ یا ارحم الراحمین 1 لاکھ تے کئی ہزار نبی اس دنیا دے اندر تو بھیجے. یا اللہ حضرت آدم علیہ نبی علیہ الصلوۃ والسلام تو لے کے عیسیٰ علیہ نبی علیہ الصلوۃ والسلام تک تمام نبیوں نو آپ نے مہر نبوت آخری تیری دی پشت عطا فرمائی کہ میرے محبوب نو مہاد قلب تے عطا فرمائی. ذات محترم اللہ فرماتا ہے کہ میں کوئی بندہ آوے آ کے میرے محبوب دا ہاتھ دیکھے ہاتھ پکڑے ہاتھ تے مہر نبوت رکھے تے پھر کبھی اللہ دا نبی ہے. نا ایسا نہیں بلکہ میں اپنی محبوب دا چہرہ ہی ایسا بنا دیتا. اللہ اکبر. میں اپنے محبوب دا چہرہ ہی ایسا بنا دیتا کہ جڑا چہرہ دیکھے گا پکار اٹھے گا کہ اے اللہ دا نبی ہو سکتا ہے. ایڈا سونا چہرہ کسی غیر نبی دا ہو ہی نہیں سکتا اور ایڈے سونے چہرے والا جھوٹ بول ہی نہیں سکتا. اللہ اکبر. حضرات محترم ذرا توجہ فرمانا. تیرے میرے آقا محمد مصطفیٰ علیہ تحیات و سلام آپ مسجد نبوی دے اندر تشریف فرمانے. مسجد نبوی دا دروازہ کھلا آئے کولوں مسجد نبوی دے باہر ایک یہودی دا بچہ گزردا ہے تے نگاہ پیندی چہرہ بدخات. اللہ اللہ اللہ. جنہوں نے دیکھا ہے میرے نبی کا چہرہ ان سے پوچھ کے دیکھ کچھ علی کو لو یا بلال کو لو جنہوں نے تکیا ہے ایڈا سونا مٹھر منٹھار میں روح جو بدخات چہرے تے اس یہودی دے بچے دی نگاہ پئی چہرہ ویکھیا تے ویندا ہی رہ گیا. ایڈا سونا چہرہ ایڈا پیارا چہرہ ایڈی عظمتہ والا چہرہ حسندہ جمال چہرہ باکمال چہرہ ایسا چہرہ جنہوں دیکھ کے خدا یاد آ جاتا ہے. ایسا چہرہ جنہوں دیکھ کے لوگ مسلمان ہو جائیں. میرے نبی دی سیرت بھی ایسی ہے کہ لوگ سیرت کا مطالعہ کریں سیرت دیکھیں تو مسلمان ہو جائیں. میرے نبی کی صورت بھی ایسی ہے صورت دیکھیں تو کلمہ پڑھ جائیں. اتنا حسین چہرہ جب اس یہودی دے بچے نے دیکھا تے ویندا ہی رہ گیا کھلو گیا ٹکٹکی بن کے میرے نبی کریم رؤوف رحیم صلی اللہ علیہ وآلہ وسلم پر ویندا پیا. بڑے غور نال ویکھی جا رہا ہے تکی جا رہا ہے. آیا ہے چہرہ مصطفیٰ ویکھ کے جدو حضور نے نگاہاں اٹھائیاں تے بچہ چل پیا بچہ ٹر پیا کر گیا کر دل نہیں لگدا. ہائے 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 اللہ اللہ اللہ. کار دل نہیں پیا لگدا پھر واپس جاندا ہے. مسجد نبی دے دروازے دیکھو مسجد نبی دی گلی دیکھو چکر لگاندا ہے کدی ادھر جاندا ہے کدی ادھر. ہن روز دا کام ہوتا ہو گیا روزانہ جاندا ہے جا کے مسجد نبی دے دروازے دی کوٹ دے وچوں ویندا ہے کہ چہرہ بدخا نظر آئے کدی نظر آ جاندا ہے کدی نہیں آندا ہے. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی محبت دا چراغ دل سے جل چکے ہے. اور یہودی دا بچہ روزانہ جاندا ہے دن چ کئی باری جاندا ہے کدی گھر جاندا ہے گھر جا کے آندا ہے اما کوئی کام ہے تے دس میں کر آواں ابا کوئی کام اکلو کا بیٹا یہودی دا آندا کوئی کام ہے وہ پریشان ہو جاندے نے اگے تے تیرے ترلے پانے سا جا کام کر رہا باہر سودا لیا دے تے تو لے آ کے نہیں سے دیندا ہن تینوں ہو کی گیا آندا کچھ نہیں ہویا بس جو کام ہے جے کوئی شے منگانی جے کوئی چیز منگانی جے کوئی سودا صرف منگانا جے کوئی کام باہر دا ہے جے تے دسو میں کر دینا وا. ہن بہانے بنا کے مسجد نبی دے دروازے کو گزردا ہے. اللہ سب کو مسجد نبی دی زیارت نصیب فرمائے بلکہ میرے محبوب دا چہرہ وقت دکھا دکھائے. حضرات محترم توجہ فرمانا ذرا. وہ بچہ روزانہ جاندا ہے ڈیلی جاندا ہے عشق دی چنگیاری نے اپنا آپ بھایا این عشق جنہاں نوں لگ جاندا ہے سک جاندے نے وانگ کانیاں دے کچھ سک جاندے نے کچھ مک جاندے نے کچھ مر جاندے نے نال تانیاں دے. حضرات محترم وہ بچہ ڈیلی جاندا ہے کھال پیرا لاندا ہے ویندا ہے مسجد نبی دے دروازے دے اندر کدی محبوب دا چہرہ نظر آ جاندا ہے تے کدی چہرہ نظر نہیں ہوندا. پریشانی دے عالم دے اندر جدوں چہرہ نظر نہیں آندا بچہ ڈگمگاندا ہے پریشانی رہندی ہے بھوک مک گئی پیاس مک گئی. عشق ہے ہی اولا ہے جنوں لگ جائے او دے کول پوچھ کے ویکھ یہ مجازی ہوئے تے تاں کمال ہے یہ حقیقی ہوئے تے تاں کمال ہے. پھر عشق مصطفیٰ دا لگ جاوے تے کمال ہی کمال ہے نا. حضرات محترم عشق دی چنگیاری اپنا بہادی ہے. مرض عشق عروج پھٹ جاتا ہے بچہ بیمار ہو جاتا ہے. یہ مرض عشق دی ہے یہ مرض عشق دی لوگوں بچہ بیمار ہو گیا والد جڑا ہے کدی کسی طبیب نو بلاتا ہے کدی کسی حکیم نو بلاتا ہے. بڑے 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 حکیم تے طبیب بلا کے اپنے بچے نو چیک کراتا ہے تے بچہ آندا ہے زبان حال اے حکیم و طبیبو تسی نبضاں پھڑ پھڑ کے کیویں ویندے ہو. میں تے بیمار ہاں مدینے والے دا ہاں میں بیمار ہاں مدینے والے دا. اے نبضاں تسی نہ پڑھو یہ مرضی تہانوں نہیں لبنی یہ دوائیاں دا نام آنا والا کم نہیں. یہ مرضی ایسی ہے یہ جنوں لگ گئی پلے چھڑ دی کک نہیں. بچہ
मर्ज़े इश्क दे अंदर मुब्तला होके बिस्तरे मरग ते आ जाता है। आखिरी साह ने हकीम जवाब दे देंदे ने, तबीब जवाब दे देंदे ने। आखिरी साह ने बाप बड़ा परेशान होके बच्चे दे सरहाने बैठदा है, सिर ते प्यार करदा है, प्यार करके पूछदा है बेटा दस ते सी तेनू है की है पुत्र, दस तेरी कोई आखिरी ख्वाहिश होवे, कोई तेरे दिल दे अंदर गल होवे, कोई बात होवे, कुछ तू चाहता होवे। हकीमा ते तबीबा ने जवाब दे दिता है तेरी जिंदगी दे चंद लम्हे बाकी ने, तू दुनिया तो जान वाला है, बेटा मैनू दस तेरे दिल दी कोई ख्वाहिश, कोई तेरी हसरत होवे, मैं पूरी कर दिया। बेटा बाप कोल वेंदा है, निगाह टिका के बाप दे चेहरे ते निगाह टिका के आंदा है अब्बा मैं दस दे दवां, मगर गल ए तू मनना कोई नहीं, तेनू मैं दस दे देना वा पर तू मनना कोई नहीं। बापा दा बेटा मैं अपनी जान भी दे देंगा, तू हुक्म दे कर, तू अपनी आखिरी ख्वाहिश दे दस। आंदा फिर सुन अब्बा मुसलमाना दा नबी मुहम्मद, मैं ओदी जुल्फां च अपना दिल फसा बैठा वा, मैं ओदे चेहरे वल दुहाद आशिक हो गया वा। अब्बा अगर तू मेरी गल मननी है ते एक काम कर, जरा इस तरह कर, मैनू आखिरी बारी नबी मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दा चेहरा दिखा दे, बस मैं चेहरा वल दुहा देता रहा और मेरी रूह निकल जाए, मेनू रूह निकलन दा भी पता नहीं लगेगा। मैं मर्ज़े इश्क दी मुब्तला वा, तू बड़ा इलाज कराया मेरा, तू बड़ा कीमा नू बुलाया, तबीबा नू बुलाया, कोई मेरे नबज़ नहीं पढ़ सकता क्योंकि मैं इश्क मदीने वाले दा लेके बैठा वा। हज़रत मुहतरम तवज्जो फरमाना, यहूदी परेशान हो जाता है, यहूदी आंदा बेटा तू आखिरी वक्त भी अपना मजहब ते दीन भुला दिता, तेरी शर्म नहीं आ रही? आंदा बात तू मैंने वादा कीता सी कि तू मेरी ख्वाहिश पूरी करेगा, मेरी आखिरी ख्वाहिश है, आखिरी तमन्ना दिल दी है मैं वो चेहरा वद्दुहा वेखा जिन्हों कुरान ही आंदा है वद्दुहा वल्लैलि इज़ा सजा, जिहदियां कसमां रब कुरान च मैं उठांदा है वो चेहरा मैनू वहा दे, बस मैं चेहरा वद्दुहा देखना चाहना। मुसलमाना दे नबी मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दा चेहरा देखना चाहना। आखिरी तमन्ना, आखिरी ख्वाहिश, आखिरी गल ऐ ही है। बाप आंदा है मैं तुरते जाना वा मुहम्मद अरबी सल्लल्लाहु अलैहि वसल्लम को, लेकिन पुत्र तू मेरी इकलौती औलाद है, सुबह यहूदियत च मेरी नक कट के रह जाएगी कि तेरा पुत्र जाने वाली मिल के किनू दे जांदा है। पुत्र हाथ जोड़दा है, आंदा बा खुदा वास्ते मैनू मोहम्मद दा चेहरा वहा दे। अल्लाह तो हम सब नबी करीम दी ज़ियारत नसीब फरमावे। हज़रत मोहतरम बच्चे दा वालिद जांदा है, जाके मस्जिद नबी दे दरवाजे दे के खड़ा होके आवाज देता है या मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। मेरे नबी चेहरा वद्दुहा उठा दे, चेहरे ते मुस्कुराहट आंदे सोनिया मुसलमाना दे नबी मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरा इको ही पुत्र है, इको ही बेटा है जेड़ा तेरी जुल्फां दा असीर हो चुकिया है, ओदा वक्त मरग है, आखिरी वक्त है कि कोई चाहता है कि तेरा चेहरा देखा, उन्हें तेरा चेहरा देखना चाहता है। ए मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम वो तेनू देखना चाहता है, तेरी ज़ियारत करना चाहता है। अगर आप करम फरमाओ तो मेरे घर दे अंदर कदम रंजा फरमा दे, आए मैं कुर्बान जावा। मेरे नबी अलैहिस्सलातु वस्सलाम खड़े होते हैं, आप फरमा देना मेरे सहाबा जिन्हें जिन्हें जन्नती देखने आ जाओ, मैं अपने नबी दे इल्मे गैब तो कुर्बान जावा। मेरे नबी दे इल्मे गैब नबी सलाम और लोगों मेरे नबी दे इल्मे गैब ते हमला करने वाले हो, और मेरे नबी दे इल्मे गैब ना मनने वाले हल्ले वो बच्चा मुसलमान नहीं होया, हल्ले उस बच्चे ने कलमा नहीं पढ़िया, हल्ले वो बच्चे ने ईमान नहीं लिया, हल्ले वो बच्चा यहूदी है। पर मेरे कमली वाले ने फरमाया जिन्हें जिन्हें जन्नती दी ज़ियारत करनी है मेरे सहाबा आ जाओ। सहाबा समेत हजूर यहूदी दे घर दे अंदर जाते हैं। अगर इनू मैं अपने अंदाज से बयान करा, इंज कह लो यहूदी दे घर दे अंदर महफिल मिलाद मनाया गया। मेरे हजूर यहूदी दे घर दे अंदर तशरीफ ले गए, अगे जाते ने यहूदी अगे गए, हजूर पिछले ने दरवाजा खोलिया, अंदर के वेख्या ते बच्चा अखां बंद कर चुके है, इंज लगता है जिवें रूह निकल गई है, बच्चा इस दुनिया तो जा चुका है। बाप बच्चे के सरहाने खलो के सिर ते हथ रख के प्यार करके कहता है बेटा अखां खोल दे सही, वेख आया कौन है, तेरे दिल की तमन्ना मैं पूरी कर दी है। बच्चा अखां नहीं खोलता पाया, आंदा बेटा देख जिदा तू आशिक है, तेरा महबूब आ गया है, तेरा महबूब आ गया है, तेरा महबूब आ गया है। बेटा अखां खोल, बच्चा अखां नहीं खोलता। मेरे नबी फरमाते ने बेटा अखां खोल, बच्चा अखां खोलता, इंज लगता है मेरा वजद ही आंदा है कि रूह निकल गई है। जो सोने की आवाज सुनी रूह वापस पलटाई,
بچہ زندہ ہو گیا، چہرہ مصطفیٰ تے نگاہ گاڑ کے آندا ہے سونیا تیرے چہرے دا سی ہو گیا، تیرے چہرے دا عاشق ہو گیا، تیری زلفاں تے دل پھسا بیٹھا وا، اے میرے محبوبہ میں ایک گل پوچھنی چاہنا وا، میرے کو نمازاں پلے کو نہیں، روزہ میں کدی نہیں رکھیا، قرآن دا میں قاری کوئی نہیں، میرے پلے عمل کوئی نہیں، کوئی عمل نہیں کیتا ساری، کیونکہ میں نے یہودی سا، میں یہودی ہاں، یہودی دے گھر پیدا ہویا وا، یہودی دا بچہ وا اور خود بھی یہودی ہاں، میرے پلے کچھ نہیں، کیا مینوں جنت دی ضمانت دینا ہے؟ میرے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کلمہ پڑھنا تیرا کام ہے، بستر مرگ کو لے کے جنت الفردوس کو پہنچانا میرا کام ہے۔ اللہ اکبر۔ حضرات محترم بچہ میرے نبی دی قدمی پہ گیا دا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کلمہ میں پڑھ لوں گا کیا میری بخشش ہو جائے گی؟ یا رسول اللہ کلمہ میں پڑھ لوں گا کیا جنت میں تمہارا ساتھ ملے گا؟ یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کلمہ میں پڑھ لوں گا کیا اللہ میرے پچھلے گناہ معاف فرما دے گا؟ یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کیا جنت سے اپنا رفیق بھی رکھے گا؟ حضرات محترم میرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اس بچے کا وعدہ فرما دے نے کلمہ پڑھنا تیرا کام ہے، جنت سے لے کے جانا محمد عربی کا کام ہے، میں ضمانت دینا وا جنت دی، میرے نبی نے ضمانت دی۔ بچے نے کلمہ پڑھیا، جو کلمہ پڑھیا روح نکل گئی، ارے دوستان عزیزم ذرا غور فرمانا، روح نکل گئی، یہودی کہنے لگا اے بچہ مسلمانہ دی امانت ہے، انہوں لے جاؤ، انہوں اپنے حساب نال جس طرح تسی کر دے ہو کر کے انہوں دفناؤ، انہوں جنازہ پڑھو جو مرضی کرو۔ میرے نبی بچے انہوں اٹھا دے رہے، بچہ لے کے جاتے رہے، بچے انہوں نہلایا جاتا ہے، کفنایا جاتا ہے، میں قربان جاواں تیرے میرے آقا محمد مصطفیٰ علیہ تحیات و سلام جنازے دے نال تشریف فرما نے، آپ جنازے دے نال جا رہے تھے، اڈیاں چک چک کے پپا دے پیر پپا دے پار میرے نبی چلدے پے، اڈیاں چک چک کے صحابہ نے پوچھیا سونیا کی گل ہے، کی مسئلہ ہے، کی وجہ ہے، اڈیاں چ کوئی تکلیف ہے، ایڑیاں چ کوئی مسئلہ ہے، کوئی تکلیف ہے، کوئی مرض تے نہیں لاحق ہو گئی، کوئی مسئلہ تو نہیں پیدا ہو گیا؟ حضور نے فرمایا نہیں مسئلہ کو نہیں، آسمان تو فرشتے نہیں تعداد چاہیے جو پیر رکھے تو جلائی کو نہیں۔ میرے نبی نے فرمایا جدوں میں ایک کیا کہ میں ضمانت دینا جنت دی، تے خورا نے آسمان دے پٹ کھول دیتے، جنت دے پٹ کھول کے دروازے کھول کے آسمان تو تھلے چاٹی پا لگ پیا، یہ کیڑا خوش نصیب ہے جنوں ضمانت محمد عربی میں دے دے نے۔ ارے فرشتے اس بچے دا جنازہ پڑھنے واسطے زمین تے فرشتیاں دا ظہور ہو رہا ہے، عاشق کا جنازہ ہے ذرا جھوم کے نکلے، ارے مدینے کی گلیوں سے گھوم کے نکلے، اور عاشق کا جنازہ نبی کریم رسول رحیم صلی اللہ علیہ وآلہ وسلم نے نال پہ جاتا ہے، حضرات فرشتے تشریف لے آئے، اتنی تعداد جو فرشتے آئے کہ تیرے میرے آقا محمد مصطفیٰ علیہ تحیات و سلام اڈیاں اٹھا کے پپا دے پار پیر پپا نال پہ چل دے، انگلیاں دے سرتے پہ چل دے۔ حضرات محترم میرے بچے دا جدوں نہلا دہلا کے کفن بنایا جنازہ پڑھ لیا گیا تے کفن منہ تو ہٹایا، میرے نبی دے چند پسینے دے قطرے، اللہ اکبر، میرے محبوب دی چند پسینے دے قطرے او دے چہرے تے گرے۔ میرے نبی نے فرمایا لوگو اے میرے صحابہ قیامت تک اے دے قبر چہرے تو خوشبو آندی رہے گی۔ اللہ اکبر۔ حضرات محترم اللہ نے میرے محبوب دا چہرہ ہی ایسا بنایا، میرا چہرہ ویندا ہے وہ ویندا ہی رہ جاتا ہے۔ تیرے میرے آقا محمد مصطفیٰ علیہ تحیات و سلام مدینہ طیبہ جو سیر دی غرض دے نال باہر نکل دے نے، اگے جاندے نے تے قافلے نے پڑاؤ کیتا ہے، ایک قافلہ اتھے موجود ہے، مسافر نے، آپ انہاں کول سرخ رنگ دا اونٹ ویندے نے، جڑے لوگ عرب نو جاندے نے یا اونٹاں دیاں نسلاں دے قسماں نو جاندے نے، سرخ رنگ دا اونٹ بڑا خوبصورت ہوندا ہے اور او دی قدر و قیمت بھی زیادہ ہوندی ہے۔ میرے نبی نے اونٹ نو ویکھیا تے اونٹ پسند آ گیا، میں قربان جاواں سوچتے بھی جس اونٹ نو میرے محبوب نے پسند کر لیا، اونٹ میرے نبی نو پسند آ گیا۔ حضرات محترم آپ فرماندے نے قافلے والیاں کیا تسی یہ اونٹ بیچو گے؟ وہ آندے نے ہاں بیچ دے نے۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس اونٹ کا سودا کیتا، سودا طے ہویا، پیسے طے ہو گئے۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم فرما لگے کہ میں اونٹ خریدن دی غرض نال مدینے چوں نکلیا بھی نہیں سا، میں تے سیر دی غرض نال نکلیا، لہذا پیسے تے میرے کول کوئی نہیں، پیسے میں لے کے نہیں آیا، اس طرح کرو پیسے میں جا کے بھیج دینا وا۔ انہاں اونٹ دی لگام پکڑی تے بندوخا دے چہرے والے دے ہتھ پڑا دیتی، میرے محبوب نے اونٹ دی لگام پکڑی تے چل پے نے۔ آپ چلدے جا رہے نے، پورا قافلہ
پورا قافلہ باہر نکل کے حضور تو پیچھے پہ بہندا ہے، حضور جا رہے ہیں، آپ چلتے جا رہے ہیں، قافلے والے پیچھے بہندے جا رہے ہیں، جدوں حضور اکھاں تو اوجھل ہوئے، اکھاں تو اوجھل ہوئے، دور نکل گئے، اکھاں تو نظر نہ آئے تے قافلے والے ہوش وچ آئے، جو ہوش وچ آئے ایک دوجے دا منہ تکدے نے، ایک دوجے نوں ویندے نے تے ویکھ کے پوچھدے نے کیا تو اس نوں جاندا ہے جڑا اٹھ لے گیا؟ ایک آندا دوسرے نوں میں تے نہیں جاندا، مینوں تے پتہ بھی نہیں، میں تے پتہ نہیں جاندا۔ سودا لین دا ایک اصول ہوندا ہے، اگر سودا نقد لیا جائے تے گاہک کولوں نہیں پوچھا جاندا تو کون ہے کتھوں آیا ہے، تے اگر سودا ادھار لیا جائے تے پوچھا جاندا ہے تو کون ہے، تیرا عطا کی ہے، تیرا پتہ کی ہے، تیری ضمانت کی ہے کہ وہ پیسے دے گا کہ نہیں، مگر انہاں تے کچھ بھی نہیں پوچھیا، چپ کر کے ایک دوجے دا منہ تکن لگ پے، ایک آندا میں تے نہیں پوچھیا، مینوں تے نہیں پتہ، دوجا آندا مینوں بھی نہیں پتہ، تیجا آندا مینوں نہیں پتہ، قافلے والے دوسرے نال گلاں پہ کردے نے، آندے نے مینوں نہیں پتہ، ایک آندا یار پتہ کس طرح رکھدا، جدوں بولدا پیا سی نا سامنے والے دنداں دے وچوں نور دیاں شعاواں پیاں نکلدیاں سن، میں تے دیکھدا رہ گیا، ایک آندا جدوں وہ گلاں پہ کردا سی نا میں تے اودیاں نورانی اکھاں نوں ویکھدا رہ گیا، ایڈیاں لمبیاں لمبیاں پلکاں، ایڈیاں سونیاں پلکاں، میں کائنات کسے دی ویکھی نہیں، ایک آندا میں جدوں وہ کھڑا سی نا میں تے چہرے ول ویکھدا رہ گیا، ایڈا سوہنا چہرہ، ہر بندہ اپنی اپنی گل پہ کردا ہے، کوئی کہندا میں بدوحا دا چہرہ جدوں ویکھیا میں چہرے دی تاب نہ لا سکیا، میں تو چہرے چ گم ہو گیا، کوئی کہندا میں زلف ویکھی، حامیم دے جڑے کنڈل سن نا او دے کنڈل زلف دے جڑے کنڈل اینڈ کر کے کنڈے سن نا او کنڈلاں چ میں اپنا دل پھسا بیٹھا، میں تو کنڈل ہی ویکھدا رہ گیا، یہ کہندا غور نہیں کیتا تو ذرا جدوں وہ بولدا سی تو لگ اینج لگدا جی گلاب دیاں پتیاں نے، آندا اینج لگدا پتیاں گلاب دیاں کھل گئیاں نے، حضرات محترم دوویں ایک دوجے سارے گلاں پہ کردے نے تے ایک قافلے دا سردار آندا ہے گل اے عطا پتہ تساں بھی معلوم نہیں کیتا تے او آن والا بھی اپنے حسن دا جادو جگا کے تے تواڈے کول اونٹ ہتھیا کے لے گیا، جدوں انہیں یہ لفظ ادا کیتے نا کہ اونٹ ہتھیا کے لے گیا تے قافلے دے سردار دی بیوی خیمے دی عورت جو بولی آندی ہے خبردار کوئی بندہ اے گل نہ کرے اونٹ ہتھیا کے لے گیا، اگر وہ پیسے نہ دے گا آنا ضامن میں ضمانت دینی ہاں، اگر پیسے نہ دے گا تو پیسے میں دواں گی، اونٹ دی قیمت میں ادا کراں گی۔ قافلے والے پوچھتے ہیں کیا تو اس نو جان نہیں ہے، تینوں خدا عطا پتہ معلوم ہے؟ کہندی واللہ اللہ دی قسم جان دی تے میں بھی نہیں، مگر سنو اے قافلے والےو جدوں تسی اس دا اونٹ دا سودا پہ کردے سو تے میں قافلے دا خیمے دا پردہ ہٹا کے دی اورچوں دا چہرہ ویکھیا ہے، ایڈا سونے چہرے والا جھوٹ بول ہی نہیں سکدا، ایڈا سونا چہرہ جھوٹے دا ہو ہی نہیں سکدا، واللہ میں قسم چکی آندی ہاں اگر وہ پیسے نہ دے گا تے میں پیسے دیاں گی، اتنی دیر دے وچ دوروں کچھ بندے آندے نے، کچھ آندے نظر آندے نے، ہاتھوں نہ کھجوراں دا ٹکڑا ہے، قریب آ کے آندے نے اے ساڈے نبی نے تہاڈی ضیافت واسطے کھجوراں بھیجیاں نے، کھجوراں پیش کردے نے اور اے تہاڈے اونٹ دی قیمت ہے، آندے نے ہن قیمت چھڈ دے، قیمت رہن دے، ہن سانوں او دے کول ہی لے چل، سانوں او دے کول لے چل، اونٹ کی شے وے سانوں او دے کول لے چل، سارا پورا قافلہ مسجد نبی چ بیٹھ کے تے میرے محبوب دا چہرہ دیکھ کے کلمہ پڑھ جاندا ہے۔ میں عرض کیتی ہے کہ میرے محبوب دی سیرت نو ویکھ کے بھی لوگ کلمہ پڑھیا، میرے محبوب دی صورت ویکھ کے بھی لوگاں نے کلمہ پڑھیا، میرے محبوب دی سیرت بھی باکمال، میرے محبوب دی صورت بھی باکمال۔ حضرات محترم ہجرت دے وقت تیرے میرے آقا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ تشریف لے کے پہ جاندے نے تے رستے بھوک تے پیاس لگی کہ ویندے نے دور ایک کٹیا نظر آئی ہے، ایک جھونپڑی نظر آئی ہے، صدیق اکبر تے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم اس کٹیا دے اندر تشریف لے جاندے نے، اس جھونپڑی دے اندر تشریف لے جاندے نے تے جا کے آندے نے کچھ کھان نوں ملے گا، اندر ایک بی بی ہے جدا ذکر کتاباں دے اندر معبد آندا ہے، معبد آندی ہے کھان واسطے تے گھر کچھ نہیں، کول ایک بکری کھڑی ہوندی ہے، حضور فرماندے نے اگر تو اجازت دے تے بکری دا دودھ دو لواں، اے بکری دا دودھ کڈ لواں، بی بی آندی ہے معبد آندی ہے کہ اے بکری اگر دودھ دین دے قابل ہوندی، اے چلن پھرن دے قابل ہوندی تے ریوڑ دے نال جاندی، یہ تھے نہ بیٹھی تھی دیاں تے ہڈیاں وچ گوتا بھی مک گئے۔ حضرات محترم میرے کملی والے فرمانے نے اجازت دینا تیرا کام ہے، دودھ دھونا میرا کام ہے، وہ آدھی میرے لیے اجازت ہے، برتن لے آندا جاندا ہے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم بکری دی پشتی ہاتھ پھیر دے نے، دودھ دھوندے نے، برتن بھر گیا، دوجا برتن آیا، برتن بھر گیا، تیسرا برتن آیا، برتن بھر گیا، معبد دے گھر دے سارے برتن
دودھ دے نال بھر جاندے نے. حضور نبی علیہ الصلوۃ والسلام ایک پیالے چ دودھ پھڑدے نے, آپ بھی پیندے نے, صدیق اکبر نوں بھی پیاندے نے. حضرات محترم اس بکری دے دودھ دی کھیر اس معبد دا پورا قبیلہ کھانا سی. اس کا دودھ نہیں مکیا پھر جب تک وہ زندہ رہی, اس کا دودھ نہیں مکیا. حضور نبی علیہ السلام مدینے کی طرف سفر کر کے رات پیندی ہے, ابو معبد گھر دے اندر آندا ہے, آ کے بہندا ہے میری کچی کلی دے اندر, اس کوٹھری دے اندر, اس چگی دے اندر یہ نور کادا ہے, یہ خوشبوئاں کادیاں نے. وہ پوچھتا ہے ام معبد اپنی بیوی نوں آندا ہے کی گل ہے اج یہ چمک, یہ دمک, یہ نور, یہ خوشبوئاں یہ کیوں آ رہی ہیں؟ آندھی پتہ نہیں. ایک انہوں نے نام تے پوچھا نہیں سی, نام انہوں پتہ نہیں سی, انہیں اپنے کولوں ہی ایک فرضی نام رکھ لیا. آندھی جاؤ راجل المبارک, ایک مبارک مرد آیا سی. انہوں بیٹھ گئے نے, بیٹھ کے تے مبارک دیاں گلاں کرن لگ پے نے. آندھی کی دساں تینوں میں, مبارک دیاں لمیاں لمیاں پلکاں سن, چہرہ بڑا سونا سی. حضرات محترم حدیث بہت لمبی ہے, میں مختصراً بیان کرنا وا. ام معبد آندی ہے بڑا سونا سی, آخری دفعہ تو سونے دے پانی نہ لکھن دے قابل نے. ایسا ہوتا ہے دنیا دے اوتے, کسی نوں دوروں آندا ویکھیے نا تے بڑا سونا لگدا ہے, جو قریب آئے تے یار کی وہ سونا نہیں ہوندا. ام معبد آندی ہے جدوں دوروں ویکھیا نا, دوروں ہوندا تے بڑا سونا لگدا سی, قریب آیا تے ہور سونا لگن لگ پیا. اللہ اکبر. اگر میں اپنے انداز سے کہاں تے میں یہ کہاں گا کہ ام معبد دی اس چگی دے اندر, اس گھر دے اندر جشن میلاد منایا جا رہا ہے. وہ روزانہ راتی ابو معبد آتا ہے, آ کے بیٹھتا ہے تے آندا مینوں مبارک دیاں گلاں سنا. وہ روزانہ راتی مبارک دیاں گلاں ہوندیاں نے, یہ کر لو, یہ کہہ لو. ام معبد دے گھر دے اندر روزانہ میلاد مصطفیٰ دی محفل ہوندی ہے. کدی چہرہ والضحیٰ دا ذکر ہوندا ہے, کدی واللیل دیاں زلفاں دا ذکر ہوندا ہے, کدی حامیم دے کنڈلاں دا ذکر ہوندا ہے, کدی یاسین دے دنداں دا ذکر ہوندا ہے, کدی علم نشرح دے سینے دا ذکر ہوندا ہے, کدی بارمی دے بازو دا ذکر ہوندا ہے. کدی وہ آندی ہے وہ ایسا کر کے دودھ دھوندیا سی, کدی برتن پکڑن دا سٹائل دسدی ہے, کدی بیٹھن دا سٹائل دسدی ہے, کدی چلن دا دسدی ہے. وہ بس نبی پاک صلی اللہ علیہ وسلم دی گلاں کردی. کدی کدی کولوں بچہ بھی لقمہ دیندا ہے, امی تینوں پتہ ہے مبارک نے انج کر کے نا, ایسا ہاتھ کر کے انج کر کے بکری دی پشت دے اوتے پھیریا سی. اما تینوں پتہ ہے نا جدوں مبارک بیٹھ کے دودھ دھوندے تے نال دے ساتھی نے بھی دودھ پیتا سی. اما پتہ ہی ساڈے گھر دے سارے باٹل بھر کے. اللہ اکبر. اللہ تے محترم وقت گزردا گیا, وقت گزر گیا. ایک دن ام معبد تو دا بچہ دوویں مدینے دے بازار دے اندر سودا سلف لین جاندے نے تے کی ویندے دوروں صدیق اکبر نظر آندے. بچہ چیخ مار کے آندا ہے امی او ویکھ او یا اس نے مبارک دے نال سی. او مبارک دے نال جڑا اس نے وہ دیکھ وہ سامنے مبارک دے نال جڑا مرد آیا سی نا, جو مبارک دے نال دا ساتھی سی نا, وہی کو نظر آ گیا. دوویں ماں پتر دوڑدے ہوئے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ کو بول جاندے نے, آندے تو ایتھے اینا مبارک کتے, مبارک تے دس, مبارک دا پتہ دس, مبارک دا ایڈریس دس, مبارک تے دکھانا, تو تے آ گیا وے, تینوں تے دیکھ لیا وے, مبارک دس مبارک کتے. صدیق اکبر کو سمجھ نہیں آندی کہ کس مبارک دی گل پہ کر دے ہیں, کیونکہ مبارک تو میرے نبی دا نام ہی نہیں سی نا. انہاں آپ ہی نام رکھ لیا, بڑا عظیم نام رکھ لیا, انہاں آپ ہی نام رکھ لیا مبارک. حضرت محترم صدیق اکبر اندر کیڑے مبارک دی گل پہ کر دے ہو, کس مبارک یاد ہوئے گا تینوں, تو اتوں لنگنا پیا سا, تو ساڈے گھر آیا سا, ساڈی ایک بکری سی جہدی ہڈیاں تے گودا بھی نہیں سی ہے, تے اس مبارک نے او دا دودھ دھوتا سی, اساں بھی پیتا سی. وہ بچہ کہنے لگا میں بھی پیتا سی. سیدنا صدیق اکبر سمجھ گئے کہ کس مبارک دی گل کر دے نے. اندر آؤ تو میں مبارک دے کول لے جاواں. حضرت محترم نبی کریم رسول رحیم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر او بچے نوں ام معبد صدیق اکبر پیش کر دے نے. آپ کلمہ پڑھ کے مسلمان ہو جاندیاں نے, بچہ بھی کلمہ پڑھ لیندا ہے, واپس آندیاں نے. رات پیندی ہے, ابو معبد آندا ہے, آ کے ویندا ہے, آندا ہے سچ دسی اج پھر کتے مبارک آیا تے نسی. آندی ہے ام معبد آندی ہے مبارک تے نسی آیا, پر اج اسی مبارک دا ڈیرا وے آئے ہاں. اللہ اکبر. آندا ہے کچی کلی دے اندر پھر وہی نور ہے, وہی روشنیاں نے, وہی خوشبوئاں نے. حضرات محترم اللہ نے میرے محبوب دا چہرہ ہی ایسا بنایا, یہ چہرہ ویندا سی, پکار اٹھیا سی, اے چہرہ کسے جھوٹے دا ہو ہی نہیں سکدا. اللہ اللہ. حضرات محترم یہودیاں نے کٹ کیتا, یہودی سارے اکٹھے ہو کے بیٹھے نے, ایک میٹنگ پہ کر
کرتے ہیں یہودیاں نے کٹ کر کے اپنے سارے یہودی اکٹھے بڑے بڑے ممبران بڑے بڑے سردار یہودیاں دے بڑے بڑے بندے یہودیاں دے چودھری بندے سارے اکٹھے ہو کے بہ گئے آندے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے دین کس طرح روکیا جائے سارے بہ کے گل بات کر لاپے سارے نے متفقہ فیصلہ کیتا اس طرح کرو عبداللہ بن سلام نو بلاؤ اللہ اکبر یہودیاں دا سب تو بڑا عالم آنکھیں انہوں بلاؤ تے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے کل مناظرے واسطے بھیج دیو وہ سوال کرے گا جو سوال کرے گا بڑا بڑا عالم ہے بڑا جنا ہے بڑا عقل مند ہے بڑا ذہین ہے وہ بڑا بڑا عالم ہے جو سوال کرے گا تے محمد صلی اللہ علیہ وسلم دا جواب نہیں دے سکیں گے اسی پراپوگنڈا کرا گے کہ محمد عربی صلی اللہ علیہ وسلم یہ اللہ دے نبی نہیں ہو سکتے کیونکہ انہوں نے عبداللہ ابن سلام دے سوالہ دا جواب نہیں دے سکے حضرت محترم عبداللہ ابن سلام کو بلایا جاتا ہے بلا کے سوال کیتے جاندے ہیں سوال کٹھے کیتے جاندے ہیں وہ آتا تو ابھی سوال کرنا ہے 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 سوال کٹھے کر کے عبداللہ ابن سلام بہت بڑے عالم یہودیاں جو اس وقت دے سب تو بڑے عالم ایک سوال سارے تیار کر کے آپ بیٹھتے ہیں بیٹھ کے ویلے ہو کے سارے سوال تیار کرتے ہیں ترتیب دیتا ہے پہلا اے سوال کرا گا پھر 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 مسجد نبی چلا جاندے ہیں جو مسجد نبی جاندے ہیں اگر میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم صلہ رحمی دے آپ بیان فرما رہے ہیں میں قربان جاواں عبداللہ ابن سلام بندیا جو دیکھیا میرے محبوب تے میرا وجہ دھیان ہے عبداللہ ابن سلام نے کہا تک کہ تیری یاد آواں میں مرید ہو گئی تک کہ تیری یاد آواں میں مرید ہو گئی ملاقات یار میری عید ہو گئی حضرت محترم عبداللہ ابن سلام جا کے بیٹھ جاندے نے میرے آقا علیہ تحیات و سلام صلہ رحمی تے گفتگو فرما رہے ہیں گفتگو پہ کر دے رہے عبداللہ ابن سلام غور نال ٹک ٹکی بن کے میرے نبی نو تکی جا رہے ہیں تکی جا رہے ہیں وہ سوال جڑے اور پوری پانڈ بن کے جڑے بڑے ترتیب دے کے بڑے اوکھیاں لکھ لکھ کے بڑیاں کتاباں چو لب لب کے بڑے سوال ترتیب دے کے آئے سی آج عبداللہ ابن سلام نے پوچھا اے عبداللہ ابن سلام دس سی سوالاں دا کی بنیا وہ سوال کتھے نہیں آندے سب بھول گیا وا چہرہ مصطفیٰ دیا رونقاں ویکھ کے چہرہ مصطفیٰ نے جو ویکھیا میں حامیم تے کلت دل پسند بیٹھا وا میں سب کچھ بھول گیا وا میرے نبی علیہ الصلوۃ والسلام نے نگاہاں اٹھائیاں اٹھا کر کہا بھائی عبداللہ ابن سلام کدھر آئے ہیں آندے سونے کلمہ پڑھا مسلمان کر رہے تیرے کو نام بنانا آیا وا اللہ اکبر حضرت محترم توجہ فرمانا اور جو سوال عبداللہ ابن سلام نے تیار کیتے سن ایک سوال بھی یاد نہ رہیا میرے محبوب دا چہرہ ہی رب نے ایسا بنایا کہ جڑا ویکھیا ویندا ہی رہ گیا حضرت محترم توجہ فرمانا ذرا حضرت عبداللہ ابن سلام رضی اللہ تعالیٰ عنہ آپ نبی پاک دی بارگاہ چ باہر اٹھ کے باہر جاندے نے یہودیاں نو پتہ لگدا ہے یہودی بڑے خوش ہوندے ہوندے نے اپنے اندر ہی کہ عبداللہ ابن سلام نے مناظرہ جیت لیا ہوے گا مگر انہاں نو کی پتہ ہے عبداللہ ابن سلام نے سوال ہی کوئی نہیں کیتا تو عبداللہ ابن سلام کو پوچھا گیا ہاں بھائی کی بولے آئے جب حضرت عبداللہ ابن سلام رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ میں تے سوال کیتا ہی کوئی نہیں انہاں کہ کوئی سوال تو کرتا وہ سوال دا جواب محمد عربی صلی اللہ علیہ وسلم دے دے اسی یہ سمجھ دے کہ علمی بحث سی تو علم چ ہار گیا تو کلمہ پڑھ لیا مگر تو تے سوال ہی کوئی نہیں کیتا انہوں نے کہا قسم ہے اللہ دی واللہ اللہ دی قسم ہے میں جو چہرہ مصطفیٰ دیکھیا ہے پھر میں جان گیا ہوں میں پہچان گیا ہوں مجھے سمجھ آ گئی کہ ایڈے سونے چہرے والا جھوٹا ہو ہی نہیں سکتا ایڈا سونا چہرہ کسی جھوٹے کا ہو ہی نہیں سکتا